بسم الله الرحمن الرحيم. حضرین و سامعین گرامی، گزشتہ گفتگو دے اندر دین اسلام دے حوالے نال دین اسلام دی عظمت، فضیلت، شان، اہمیت، تمام ادیان اتے برتری، فوقیت، اللہ تعالیٰ دے ہاں صرف اور صرف اسلام دی ہی قبولیت، اختصار دے نال ادا تذکرہ تساں دے سامنے کیتا جا چکے. اج دے اس مختصر وقت اندر بھی دین اسلام دے بارے قرآن و حدیث دی روشنی اندر کچھ گزارشات پیش کرنا مقصود ہے. رب العالمین کما حقہ بیان کر کے عمل دی توفیق عمل نصیب فرما. بسم اللہ دیئے بھی پکے کر لائٹ تو نہیں گئی. بس اسلام ایک عالمگیر مذہب ہے جس کے اندر کوئی شعبہ، کوئی خانہ ایسا خالی نہیں جس کے اندر اسلام انسان دی خیرخواہی اور رہنمائی نہیں کرتا. اس واسطے رب العالمین نے اس دین نو دین کامل بنایا. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمت. دین اسلام دے اگر بڑے چار حصے تقسیم کیتے جان تو چون حصیاں تے مجموعی طور اتے تقسیم کیتا جا سکتا ہے. اسلام دا پہلا حصہ عقائد، جنہ دا تعلق عقیدے نالے، ایمان نالے، ایمانیات. دوسرا حصہ ہے عبادات دا، کیڑی کیڑی عبادت کس ویلے کرنی ہے، کس طریقے نال کرنی. عبادات دے اندر نماز، روزہ، حج، زکوٰۃ، یہ تمام تر تفصیلات قرآن و حدیث اندر موجود ہیں. تیسرا حصہ، عظیم حصہ اسلام دا، اخلاقیات، کسی دی عزت دا تحفظ، اپنی عزت کس طرح کروانی ہے اور کسی دی عزت کس طرح کرنی. چوتھا حصہ اسلام دا معاملات، کہ انسان دے دنیا تے رہندے ہوئے معاملات کی، رشتہ داری اندر، لین دین اندر، تجارت اندر، سوداگری اندر، اپنی ذمہ داری نبھان اندر، معاملات دی بھی مکمل تفصیل قرآن و حدیث اندر موجود. دین اسلام دی سب تو بڑی اور بنیادی جڑی بات ہے اور بنیاد ہے وہ اس بات اتے ہے کہ معبود حقیقی کائنات دے اندر اگر کوئی ہے تو وہ اللہ تعالیٰ دی ذات ہے. عبادت دے لائق صرف اللہ دی ذات ہے. او دا
نہ کوئی ربوبیت اندر شریک ہے، نہ عہدہ الوحیت اندر کوئی شریک ہے، نہ اسماء و صفات اندر عہدہ کوئی شریک ہے، اور پوری کائنات دا نظام چلان دے اندر وہ اکلہ ہے، کائنات دا مالک بھی ہے، رازق بھی ہے، مدبر الامور بھی ہے، کائنات دے سارے نظام چلان اندر عہدہ کوئی شریک نہیں۔ اسلام دی بنیاد اور بنیادی نقطہ کہ تمام تر عبادات دے لائق اگر کوئی ہے تو صرف اللہ دی ذات ہے۔ او عبادات دعا دی صورت اندر ہون، نظر و نیاز دی صورت اندر ہون، رکوع اور سجدے دی صورت اندر، خوف اور رجا ہوئے، استغاثہ اور استعانت ہوئے، توکل اور بھروسہ ہوئے، محبت اور عقیدت ہوئے، تعظیم ہوئے، اے تمام تر عبادات دا حقدار صرف اور صرف اللہ رب العالمین۔ قرآن کریم دے اندر اس بات دا تذکرہ قرآن مجید دے اندر اللہ نے فرمایا کہ عبادات دا مستحق میں ہاں اور توانوں میں کدے واسطے پیدا کیتا ہے۔ اختصار دے نال وقت تھوڑا ہے۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، فرمایا جنوں انسانوں میں توانوں اپنی صرف عبادت واسطے پیدا کیتا ہے، صرف اپنی عبادت واسطے، عبادت میرا حق ہے۔ دوسرے مقام تے فرمایا یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون، اے انسانو اپنے رب کو ڈر جاؤ۔ اللہ جی کیڑا رب؟ الذی خلقکم، جنہیں تانو وجود بخشیا، والذین من قبلکم، تانو ہی نہیں تواڈے وڈیریاں نو بھی پیدا کیتا، لعلکم تتقون، تاکہ تسی بچ جاؤ، بچ جاؤ، پرہیزگار بن جاؤ، جہنم کو لو بچ جاؤ۔ اگلی آیت کریمہ دے اندر فرمایا میں عبادت دا حقدار کیوں ہوں؟ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ عبادت صرف میری کرنی ہے، میں تواڈے واسطے زمین بنائی، آسمان نو چھت بنایا، آسمان تو پانی نازل فرمایا، پانی دے ذریعے تواڈے واسطے پھلاں دا رزق بنایا۔ میرے اللہ فرما رہے نے اے ساریاں نعمتاں عطا کرن والا میں ہاں، یہ دا حق کی ہے، یہ دا تقاضا کی ہے؟ فلا تجعلوا للہ اندادا، کسے دی معاملے اندر میرا کوئی شریک نہ بنایا جائے۔ تم تعلمون، تو اس بات دا علم ہے کہ میرے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں ہے۔ اسلام دے اندر اللہ تعالیٰ دی عبادت ہی کیتی جاندی ہے، اور کائنات دے رب دی قسم ہے اسلام دے اندر اگر سب تو بڑا کوئی گناہ ہے تے اس گناہ دا نہیں اے وے کہ اللہ تو علاوہ کسے دی عبادت کیتی جائے، اللہ دی ذات اندر شریک کیتا جائے، اللہ دی صفات اندر کسے نو شریک کیتا جائے، مدد منگن اندر اللہ تو علاوہ کسے نو شریک کیتا جائے۔ سب تو بڑا گناہ رب العالمین نے قرآن پاک دے اندر انہوں بیان فرمایا ہے اِنَّهُ مَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةِ وَمَأْوَاهُ النَّارِ وَمَا لِلظَّالِمِينَ مِنْ أَنصَارِ۔
جڑا بندہ اللہ نال شرک کردا فرمایا حرم اللہ علیہ الجنہ کسے بھی گناہ دی سزا قرآن پاک دے اندر اللہ پاک نے اے بیان نہیں فرمائی کہ جڑا بغیر توبہ تو مر جائے تے او دے تے میں جہنم حرام کر دیں جنت حرام کر دینا وا اللہ چاہے تے سارے گناہ معاف کر سکدا اے لیکن بغیر توبہ تو مشرک مر جائے فرمایا فقد حرم اللہ علیہ الجنہ جڑا مشرک مر جائے شرک دی حالت اندر مر جائے میں او دے تے جنت حرام کر دتی اے و مأواہ النار او دا ٹھکانہ اگے و مال الظالمین من انصار جڑا شرک کردا ہے او ظالم ہے او دے نالوں وڈا ظالم کوئی نہیں ان الشرک لظلم عظیم ایتھے فرمایا و مال الظالمین من انصار ظالماں دا کوئی مددگار بھی کوئی نہیں ہوئے گا کی مطلب ہے کوئی سفارشی بھی نہیں ہوئے گا اسلام دے اندر سب تو بڑا گناہ شرک ہے آئیے قرآن کریم دی ایک اور آیت کریمہ اللہ پاک اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک سماعت فرمائیے میرے آقا فرماندے نے میں جڑی آیت کریمہ پڑھی ہے رب فرما رہے نے فلا تجعلوا للہ اندادا اللہ دے نال شریک نہ بنایا جے ند دی جمع انداد ہے ایتھے اندادا لفظ آیا کہ رب دے بہتے شریک نہ بنایا جے تے حدیث پاک ہی آندی ہے بخاری شریف دی روایت ہے میرے آقا فرماندے نے مم ماتا وہو یدعو من دون اللہ ندا و من ماتا وہو یدعو من دون اللہ ندا دخل النار جیڑا اس حالت اندر مر گیا کہ اللہ تو علاوہ کسے نو پکار دا سی میرے آقا فرماندے نے سدھا جہنم اندر جائے گا اللہ محفوظ فرمائے رب العالمین محفوظ فرمائے آئیے ذرا توجہ فرمائیے اللہ دے نال شرک کرنا اسلام دے اندر اسلام دا تعارف مسلک دا تعارف نہیں فرقے دا تعارف نہیں اے او گلاں نے جڑیاں اسلام دیاں گلاں نے او میرے واسطے بھی نے تواڈے واسطے بھی نے سنیاں واسطے بھی نے بھابیاں واسطے بھی نے سارے مسلماناں واسطے جڑا اسلام دا دعویٰ کردا ہے اسلام اونوں انہاں چیزاں دی دعوت دیندا ہے کہ اسلام دے اندر سب تو بڑا گناہ شرک جے تے جیڑا بندہ شرک کردا رب اونوں مشرک وی آندے نے رب اونوں کافر وی فرماندے جیڑا مشرک ہے اللہ دے نال شریک ٹھہراندا ہے اللہ تعالی نے اونوں مشرک وی کیا ہے تے اونوں کافر وی کیا ہے لقد كفر الذين قالوا ان الله ثالث ثلاثه فرمایا رب العالمین نے کفر کیتا انہاں لوگاں نے جنہاں کیا کہ اللہ تنہاں وچوں تیسرا ہے عیسیٰ حضرت مریم صدیقہ سلام اللہ علیہا تے اللہ انہاں ترواں نوں ملا کے اللہ فرماندے نے جنہاں انہاں تنہاں نوں ملا کے اللہ کیا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ او کفر کیتا ہے انہاں لوگاں نے جنہاں نے کیا ہے کہ اللہ تنہاں وچوں تیسرا ہے اللہ دی حقیقت کی ہے وما من الہ الا الہ واحد اللہ جی تیسرا اے جڑے کافر نے کہندے نے کہ اللہ تیسرے جو تیسرا ہے تین ملا کے ایک رب بندا ہے تے اے دی حقیقت کی ہے فرمایا وما من الہ چھواں پارا تے آخری صفحہ وما من الہ الا الہ واحد اللہ فرماندے نے میرے تو علاوہ معبود ہے ہی کوئی نہیں میرے تو علاوہ الہ ہے ہی کوئی نہیں تے اگلے گل اگلی فرد جرم لگی اگے سزا سنائی کہ جڑا اس گل تو بعد نہیں نہ آئے گا جڑا اللہ دے نال شریک بنا تو بعد نہیں آئے گا عقیدے اس تو توبہ نہیں کرے گا وَإِلَّمْ يَنْتَهُ عَمَّا يَقُولُونَ لَيَمَسَّنَّ الَّذِينَ كَفَرُوا مِنْهُمْ عَذَابٌ أَلِيمٌ
اگر اس گل تو باز نہ آئے تے اللہ فرما دینے کافران نو سخت عذاب پہنچے گا، دردناک عذاب پہنچے گا۔ اگلی گل عیسائیاں نے کیا کیا، یہ تھے آکیا تیسرا تینہ مچو تیسرا ہے اللہ، تے دوسرے مقام تے کیا دینے لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا قرآن آمد ہے، کوئی کسی نو نہیں کہندہ، قرآن کہندہ ہے کہ جیڑا اللہ دے نال شریک ٹھرے وہ پکا کافر ہے۔ لَقَدْ كَفَرَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ هو المسيح ابن مريم، یہ کہنے لگے کہ اللہ جیڑا ہے مسیح ابن مریم دا نام ہے، عیسائی اللہ ہے تے اللہ ہی عیسائی۔ اللہ فرما دے نے کفر کیتا انہاں نے ایک گل کر کے، ان اللہ هو المسیح ابن مریم، تے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو، میرے پاک پیغمبر میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے کی فرمایا، اے میرے محبوب جی انہاں نو کہہ دیو کہ اے جڑا عقیدہ ہے، اگر تہاڈا اے عقیدہ ہے اس عقیدے دے اندر سچے ہو، قل فمن یملک من اللہ شیئا ان اراد بکم ضرا۔ اللہ فرماندے نے سونے پیغمبر جی انہاں نو کہہ دیو کہ اگر تسی اس عقیدے اندر سچے ہو تے پھر اے دسو اللہ تو علاوہ تہاڈا مالک کون ہے، اگر تانوں کو تکلیف پہنچ دیئے، اگر تانوں کو مصیبت پہنچ دیئے تے پھر او تکلیفاں نو دور کرن والا کون ہے؟ اللہ فرماندے نے قل فمن یملک من اللہ شیئا ان اراد ان یهلک المسیح ابن مریم و امہ و من فی الارض جمیعا۔ رب نے حد کر چھڑی جے تے توجہ کریا جی، اللہ دی قسم ہے رب تعالی نے اس گناہ نو بڑا گناہ بیان کرنے واسطے اللہ نے حد مکا فرما دیتی ہے، حالانکہ حضرت مریم صدیقہ قابل صد احترام نے، اللہ دے پیغمبر عیسیٰ علیہ السلام قابل صد احترام نے، جڑا انہاں تے ایمان نہیں رکھدا او دے ایمان دا فائدہ ہی کوئی نہیں۔ لیکن حقیقت کی ہے، قل فمن یملک من اللہ شیئن، اے میرے نبی محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم انہاں نو کہہ دے کی کون ہے اللہ دا، کون مالک ہے، اللہ دے نال کون اختیار رکھدا ہے، ان اراد ان یہلک المسیح ابن مریم، اگر اللہ تعالی عیسیٰ بن مریم بھی فوت کر دے وے و امہ تے او دی ماں نو بھی ختم کر دے وے، اللہ عیسیٰ نو بھی ختم کرن تے قادر ہے، او دی ماں نو بھی ختم کرن تے قادر ہے، و من فی الارض جمیعا، صرف انہاں نو ہی ختم کرن تے قادر نہیں، جو کچھ زمین اندر ہے اللہ فرما دینے میں سب کچھ ختم کر سکنا ہوں۔ وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَمَا بَيْنَهُمَا، زمین و آسمان، زمین و آسمان دے درمیان جو کچھ بھی ہے وہ دی ملکیت میرے کول ہے، يَخْلُقُ مَا يَشَاءُ، میں جو چاہنا ہوں پیدا فرمانا ہوں، وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، اللہ ہر چیز تے قادر ہے۔ یہ تے ارشاد فرمایا جنہاں نے آکھیا کہ عیسیٰ مسیح اللہ دا نام ہے، اللہ مسیح ہے تے مسیح اللہ ہے، اللہ فرماندے نے جے عیسیٰ بھی مک جائے او دی ماں وی میں ختم کر دیواں تے پھر اختیار کدے کول ہے؟ پھر ادا جواب کوئی نہیں آیا، پھر رب نے خود ہی فرمایا لوگو اے اختیار میرے کول ہے، وللہ ملک السماوات والارض وما بین، زمین و آسمان اور زمین و آسمان دے درمیان اندر جو کچھ بھی ہے او دا مالک میں اکلا ہی۔
اللہ اکبر اللہ. آئیے قرآن کریم دا ایک اور مقام پڑھیے. اسلام کی دا نام ہے لوگو, اسلام دی دعوت کیئے. اللہ تعالیٰ دی ذات اولاد کو پا کے, اللہ تعالیٰ ماں باپ کو پا کے, اللہ پاک نے قرآن پاک اندر انہ لوگان دی گل بیان فرمائی. وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ ذلك قولهم بأفواههم يضاهئون قول الذين كفروا من قبل قاتلهم الله أنى يؤفكون. یہودیاں نے آکھیا عزیر اللہ دا بیٹا ہے, عیسائیاں نے کیا عیسیٰ اللہ دا بیٹا ہے. اللہ کی فرما دینے ذالک قولہم بافواہم. کوئی بندہ ساڑھے معاشرے اندر بھی ایسی گل کرے جدی حقیقت ہی کوئی نہ ہوئے تو لوگ آن دینے او یار لوکان دی زبان پڑی جان دیئے جو کوئی مرضی پیا کبھے ہاں لیکن حقیقت ہے وہ کچھ ہو رہے نا. اللہ تعالیٰ نے بھی اس مقام تے اے ہوئی انداز بیان فرمایا ہے, فرمایا ذالک قولہم بافواہم. عزیر نو اللہ دا بیٹا کہن والے, عیسیٰ نو میرا بیٹا کہن والے, فرمایا ذالک قولہم بافواہم. انہاں دے منہاں دیاں گلاں نے انہاں دی اپنی بکواس ہے. کذا یظاہرون قول الذین کفروا من قبل قاتلہم اللہ. اللہ انہاں نو قتل کرے گا, اللہ انہاں نو تباہ و برباد کرے گا. اللہ تینوں تے مینوں توحید دی دولت نصیب فرمائے. آئیے اے اللہ دوسرا مقام اللہ اولاد تو پا کے رب تعالیٰ نے واضح فرما دیتا تے ایک مقام تے ارشاد فرمایا لوگو اسلام کا دی دعوت دیندا جے اللہ دی ذات عیباں تو پاک جے, کمزوریاں تو پاک جے, نقائص تو پاک جے. اللہ دے سامنے اللہ دیاں طاقتاں کی نے. الملک القدوس السلام المؤمن المهیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون. الہ العالمین دی شان کی ہے, او بادشاہ بھی ہے, قدوس بھی ہے, سلام بھی ہے, مومن مہیمن بھی ہے, عزیز جبار بھی تے متکبر بھی ہے. رب العالمین دی شان کی ہے. اللہ اکبر اللہ. انہاں عیسائیاں نے یہودیاں نے کیا نعوذ باللہ العیاذ باللہ کہ اللہ تعالیٰ نعوذ باللہ جس ویلے تقسیم کردہ ہے اللہ دا ایک ہاتھ جڑا ہے نعوذ باللہ وہ ساڑھے نال ناانصافی کردہ ہے. وقال اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا. انہاں نے اللہ دے اندر عیب پیدا کرم دی کوشش کی تھی. نعوذ باللہ اللہ تعالیٰ دے ہاتھ دے بارے کیا کہ نعوذ باللہ اللہ ساڑے نال ناانصافی کردا ہے. اللہ فرمان دے نے بل یداہ مبسوطان. اللہ دے دو میں ہاتھ کھلے نے, اللہ دے دو میں ہاتھ کھلے نے. اور ایتھے سوچی نہ پہ جائی کہ ہاتھ جویں میرے نے اویں دے رب دے نے. مت اس تو اگے سوچنا کفر ہے. کیویں دے ہاتھ نے, کڈے ہاتھ نے, کیویں دی اللہ دی طاقت ہے, اے دے بارے سوچنا ہی گناہ ہے. اینے دے ایمان رکھ لے. بل یداہ مبسوطان. دو میں ہاتھ کھلے نے. ينفق من يشاء جویں چاہندا ہے خرچ کردا ہے وہ اپنیاں مرضیاں والا ہے. اس واسطے اللہ عیباں تو بھی پاک, اللہ تعالیٰ نقشاں تو بھی پاک, اللہ کمزوریاں تو بھی پاک. اسلام کا دی دعوت دیندا لوگو مسلک دی گل نہیں, اسلام دی گل کر رہا وا. اسلام کی آندا ہے اللہ پاک نے فرمایا لوگو عبادت میری ہے تے عبادت کرنی کیویں میں. یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ. عبادت کرنی میری ہے, طریقہ میرے مصطفیٰ دا اپنانا ہے.
يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم اپنے اعمال ضائع نہ کرو عبادت ہو بیتا روزہ ہو بیتا حج ہو بیتا اوے اللہ دی قسم جیڑی بھی عبادت ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پہلے بھی سماعت فرما چکے ہو کامل ترین پیغمبر میرے رب نے دین بھیجیا الیوم اکملت لکم دینکم میرے محبوب نو بھیجیا وما ارسلناک الا کافتا للناس بشیرا ونذیرا اور کامل ترین دین دے کے میرے محبوب نو میرے رب نے مبعوث فرمایا تے نال فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا میرے سونے نبی دا اٹھنا بیٹھنا میرے محبوب دی بچپن جوانی میرے پیغمبر دا بڑھاپا میرے محبوب دا صبح و شام میرے محبوب دا لیل و نہار میرے محبوب دا خاموش رہنا تے بولنا میرے مصطفیٰ دے رکوع میرے محبوب دے سجدے میرے محبوب دے فرائض میرے محبوب دیاں سنتا میرے محبوب دا خرچ کرنا میرے محبوب دا سفر کرنا میرے محبوب علیہ السلام دا عدالتی فیصلے کرنا میرے محبوب دا شادی بیاہ کرنا میرے محبوب دا یتیماں دے سر اتے ہاتھ پھیر لقد كان لكم في رسول الله أسوة حسنة عبادتاں نے ساریاں عبادتاں نے کرنیاں کیویں نے سونے پیغمبر نو تواڈے واسطے اسوہ حسنہ بنا کے بھیج دتا ہے نمونہ بنا کے بھیج دتا ہے او اسلام کے چیز دا نام ہے آئیے اگلی بات سماعت فرمائیے ان تؤمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ و یوم الاخر و قدر شرہ خیر خیرہ و شرہ من اللہ تعالی والبعث بعد الموت اسلام اس بات دی دب دیندا جے اللہ تے ایمان لیونا جے اللہ دی ذات تے ایمان لیو اللہ کون ہے اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم اللہ کون ہے اللہ پاک وہ حی لا يموت اللہ زندہ رہن والا ہے کدی بھی انہوں موت نہیں آئے گی اللہ کون ہے کل شیئن حالکن الا وجہ سب کچھ مک جائے گا او دی ذات باقی روے گی کون ہے اللہ کل من علیہ فعل ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام کون اللہ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بنا وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات اللہ دی ذات ایمان لیونا باللہ و ملائکتہ ہی او دے فرشتیاں تے ایمان لیونا فرشتے کینے اللہ اکبر اللہ قرآن آندائے اینا مکے والیاں نے یہودیاں عیسائیاں نے فرشتیاں دے بارے بھی آکھیاں نعوذ باللہ اے فرشتے اللہ دیاں تیاں نے اللہ فرماتے ہیں وقال اتخذ الرحمن ولدا سبحانہ بل عباد مکرمون میرے تے وہ عزت والے بندے نے فرشتے میری تیاں نہیں میرے بیٹے نہیں میری اولاد نہیں تے ایک مقام تے اللہ پاک نے ارشاد فرمایا وہ کیسا تہاڈا دماغ خراب ہو گیا ہے جے تسی دنیا تے منگو تے پتر مانگ دے ہو تے جے رب واسطے انتخاب کر دے ہو تے آندے ہو فرشتے رب دیاں تیاں نے تل کا اذن قسمت غیزہ انصاف تے کرو نا جے ایک گل کرنی جے تے بندے دے پتراں لئی تے گل کرو کہ اپنے واسطے پتر پسند کر دے ہو تے اللہ واسطے فرشتیاں نو اللہ دیاں تیاں بنا دتا جے او نہ تیاں دا محتاج ہے نہ او پتراں دا محتاج ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد
کون اللہ کون اللہ فرشتے کون ہیں وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ فرشتے تے اللہ دے حکم دی پابندی کرن والے نے جو ملدا ہے جو اللہ دا آرڈر ملدا ہے او دے حکم تے چل دے نے اللہ اکبر اللہ میں قرآن میں تیری عظمت تو صدقے جاواں فرشتے بھی اپنی مرضیاں کرن والے نہیں فرشتے بھی رب دے شریک نہیں رب نے فرشتیاں دی ہن ڈیوٹیاں لگا دتیاں اس فرشتے نو آکھیا بارش برسانی ہے ایک نو آکھیا ہوا چلانی ہے ایک نو آکھیا جاناں کڈنیاں نے او کسے نو آکھیا کافراں دی جان ذرا سختی نال کڈنی آ مومناں دی جان ذرا نرمی نال کڈنی آ کتے لکھیا والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات امرا والزاريات ذروا فالحاملات وقرا فالجاريات يسرا فالمقسمات امرا والعاديات ضبحا فالموريات قدا رب نے قران چ موتیاں دیا لڑیاں پرو دتیاں کون میرا اللہ کون فرشتے اللہ اکبر اللہ فرشتے تے رب دے حکم دے آرڈر دے پابند نے ویفعلون ما یؤمرون اور کتاباں کیڑیاں کتاباں تے ایمان رکھنا اسلام دا حصہ ہے ان تؤمن باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ کتاب کیڑی ہے موسیٰ علیہ السلام نو اللہ نے تورات عطا فرمائی عیسیٰ علیہ السلام اللہ نے انجیل عطا فرمائی وآتینا داوود زبورا جناب داوود نو زبور عطا فرمائی تاجدار کائنات دیواری آئی فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء میرے سونے نو جڑی کتاب ملی فرمایا ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء کرے فرمایا وتفصیلا کل شیء کرے فرمایا ھذا کتاب انزل اللہ مبارک فتبعوا اور کدھر فرمایا یہ کتاب وہدن و رحمتن و بشرا للمسلمین قرآن تے ایمان لیانا اسلام اس بات دی دعوت دیندا ہے اللہ دیاں ساریاں کتاباں تے ایمان رکھنا والی یوم الاخر آخرت دن تے ایمان رکھنا اللہ اکبر اللہ والذین یؤمنون بما انزل الیک اکھنی چپکنی چاہی دی میرے وال توجہ کر کے بیٹھنا جے اے رب دی دین تے رب دی رحمت ہے کسے ویلے ذہن اس طرح دا بن جائے تے لینا لگ جان تے استہزار ہوندا جائے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون آخرت ایمان رکھنا آخرت ایمان رکھنا ان الذین لا یؤمنون بالآخرہ اللہ جڑا نہیں آخرت نو مندا او دا عذاب کی ہے فرمایا اعتدنا لهم عذابا علیما میں اودے واسطے تیار کیتا ہے بڑا دردناک عذاب اور آخرت ایمان رکھنا ایمان دا حصہ ہے اور اچھی بری تقدیر اللہ تے تمام معاملہ دے اندر اللہ دے ہر حکم نو مننا اور دے حکم تے راضی رہنا ایدہ نام تقدیر ہے اللہ تعالیٰ دے طرف ازمیش آ جائے صبر کرنا اللہ دے فیصلے نو تسلیم کرنا بھوک آ جائے اور دی رضا تے راضی رہنا پریشانی آ جائے اور دی رضا تے راضی رہنا اور کوئی جان دی نقصان ہو جائے اور دی رضا تے راضی رہنا کوئی مالی نقصان ہو جائے اور دی رضا تے راضی رہنا تے آخری گل کیے والباس بعد الموت مر جان نال کم نہیں مکنا
چالی سال پنجا سال سٹھ سال سو سال گزار کے اکھاں بند کر گئیاں رشتے داراں نے دفنا دیتا نہیں نہیں تو سمجھنا ہے کام مک گیا ہے کام مکیا نہیں ہوں انتقال ہو گیا ایک دفتر تو دوجے دفتر چ فائل چلی گئی آ ایک دنیا تو دوجی دنیا اندر فائل چلی گئی آ اج میں سکول وچ بچیاں نوں اے گل پیا سمجھاندا سا کہ لوگو میرے بچیو دنیا تے جس ویلے آئے سو تے سب تو پہلا روئے سو میرے پاک پیغمبر فرماندے نے شیطان دی وجہ نال بچہ روندا اے تے او دے کان اندر سب تو پہلا او دے کان اندر کی کیا جاندا اے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اللہ دی عبادت دا اعلان کیتا جاندا اے اللہ دی توحید دا اعلان کیتا جاندا اے میرے سرس محمود دی رسالت دا اصرار کی اعلان کیتا جاندا اے او دے تو بعد جناب جس ویلے دنیا تے اون والا آوندا اے او دے کان اندر کوئی مولوی کوئی چاچا کوئی مامو کوئی پھپھڑ کوئی ماسر کوئی رشتہ دار کوئی محلے دار کوئی مولوی صاحب کوئی علامہ صاحب کوئی پیر کوئی او دے کان وچ نہیں آندا تیرے ابو دا اے نام ہی تیری ماں دا اے نام ہی اینیاں ماسیاں نی اینیاں پھپھیاں نی اینے ماسر نی اینے چاچے نی اینے تیرے کزن نی اینی تیری زمین نی اینیاں تیریاں مجھا تے گاواں نے نہیں نہیں ایک کوئی گل کہی جاندی ہے اللہ اکبر ہن دنیا تے آئے رب نے تیری ساری زندگی دا سارا نظام اپنے ہاتھ اندر رکھے آئے چالی پنجا سٹھ سال سو سال گزار کے اگلی دفتر اندر اگلے دفتر اندر تیری فائل چلی گئی ہے اس دفتر چو تیرا کام مک گیا ہے جو کیتا ہی جنی ڈیوٹی کیتی ہے جنی تنخواہ لئی آ جنی ذمہ داری نبھائی آ ساری کرام الکاتبین فرشتیاں نے لکھ لیا ہے ہن اگلے دفتر اندر جس ویلے فائل چلی گئی ہے انہاں وی نہیں پوچھنا دس نام کی آ ابو دا کی نا آئی دادا جی دا کی نا آئی کنیاں ڈگریاں لے کے آیا ہے کیڑے کالج پڑھدا رہا ہے کیڑی یونیورسٹی اندر پڑھدا رہا ہے اوئے کتے کتے تعلیم حاصل کردا رہا ہے تے کنی جائیداد چھڈ کے آیا ہے کنے قلعے چھڈ کے آیا نہیں نہیں کسے نہیں پوچھنا جڑا اعلان پہلے دن تیرے کن وچ کیتا گیا سی اللہ اکبر اس اللہ دے بارے پوچھ جائے گا مر ربک رب کو اس واسطے فرمایا پھر کچھ دن وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ قیامت دے دن تک قبراں تو اٹھائے جان تک اے ایک پردہ ہے زمین اندر لیٹے رہنا جے قبر دے عذاب تے سزا اندر یا انعام اندر تے جنات اندر رہنا جے جس ویلے قبراں اٹھانیاں کھولیاں جان گیاں فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ اللہ دی قسم وقت دیا کر قرآن پڑھیا کر ترجمے نال فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ سورت سورت قرآن کریم دا سورت المومنون 18 پارا فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ جس ویلے قیامت آئے گی پہلی گل جڑی ہے او جدی وجہ نال مارنا لڑائیاں کرنا قتل و غارت کرنا زمینہ تے قبضے کرنا رشوت لینا سود کھانا رشتے داراں واسطے اپنی جان قربان کر دینا پہلی گل جڑی مکنی ہے نا قیامت والے دن پہلی گل کی ہے فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنْصَابَ بَيْنَهُمْ پہلے نمبر تے رشتے داریاں مک جانیاں نی فَلَا أَنْصَابَ بَيْنَهُمْ رشتے داریاں دا پتہ ہی نہیں وَلَا يَتَسَاءَلُونَ تے ایک دوجے نو پوچھن جو کبھی نہیں رہن گے اینا واسطے اللہ اکبر اللہ آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام پڑھیے اللہ اکبر اللہ اسلام دی دعوت کیے اللہ اکبر اسلام کی دا نام ہے یہ بات میں تھوڑے گوش گزار کرنا چاہنا وا اگلی گل اسلام دی دعوت کیے لوگو اے دنیا عارضی ہے ہمیشہ ایتھے نہ کوئی رہا ایتھے نہ ایتھے کسے نے
رہنا ہے تے اللہ دی چنگی بری تقدیر اتے ایمان رکھنا اے اسلام دی تعلیم ہے. اگے رب العالمین نے ارشاد فرمایا کہ اے دین اسلام کائنات دے اندر لوگو تواڈے واسطے بڑیاں خیر خائیاں لے کے آیا رہنمائیاں لے کے آیا. جس ویلے کلمہ پڑھ لیندے ہو نا تے کلمہ پڑھن تو بعد پہلا تقاضا کیئے آئیے اسلام دی دعوت, مسلک دی دعوت نہیں, فرقے دی دعوت نہیں ہے, قرآن و حدیث دی بات ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دے نے کلمہ پڑھن تو بعد سب تو پہلی گل لیوے کہ دل صاف ہونا چاہیدہ ہے, جڑا ساڈے واسطے سب تو مشکل, بڑی مشکل جے, بڑا ہی مشکل جے. چہرے بڑے نورانی نے, کپڑے بڑے ہی سفید نے, کاٹن دے تے لٹھے دے تے چمک دے کپڑے نے, چہرہ بھی بڑا خوبصورت ہے لیکن دل وچ کی ہے؟ میرے آقا علیہ السلام فرما دے نے الا وان فی الجسد جسد مغزا, لوگو تواڈے جسم دے اندر ایک ٹکڑا جے, اذا سالوات سالو حلا سائر الجسد, اگر او ٹکڑا صحیح ہو جائے تے سارا جسم ہی صحیح ہو جائے گا. واذا فسدت فسد الجسد كله, جس ویلے دل دا ٹکڑا جڑا ہے او دے اندر ہی کوڑ آ گیا تے سارا جسم ہی کوڑ ہو جائے گا. صحابہ پر سن دینے پہ صحابہ نو میرے آقا خطاب فرما رہے نے اور میرے محبوب دا انداز مبارکی ہے الا وحی القلب الا وحی القلب, لوگو خبردار تیان سن لو اس ٹکڑے دا نام دلے, او ٹکڑے دا نام دلے, اگر دل صاف ہے تے عبادت بھی کم آئے گی. سبحان اللہ سبحان اللہ. اے واقعہ اگے بھی تسی بڑی دفعہ میرے کو سماعت فرمایا ہے, میرا بھی دل کردا ہے کدی موقع بن جائے تے واقعہ کون ضرور ذکر کرا. میرے پاک پیغمبر دا ایک صحابی ہے, میرے پاک پیغمبر دے کول بھی صحابہ موجود نے, وہ بندہ آیا میرے محبوب نے فرمایا او میرے سیابا اگر جنتی ویکھنا جے تے آون والے نو ویکھ لو. اچھی کہہ دیو کم مشکل ہے, اصل گل بڑی مشکل ہے. میں مردا مر جا تیرے بوے دی وڑنا, تو میرے واسطے مر گیا میں تیرے واسطے مر گیا. جتھے بہنا موقع نہیں دینا, موقع بنے صحیح وہ تیجا پانچا کر کے چھڈنا ہے, تو نماز بھی اس وقت نال پڑھنی ہے, اذان بھی وقت نال سننی ہے, تکبیر بھی آ کے نال شامل ہونا ہے, تکبیر تحریمہ نال بھی. تو نکل دل وچ کی ہے, مسیح تو نکل دیا سب تو پہلا جے ہور کوئی نہ لبے تے مولوی تے پلڑے تے پیا آئے نہ پھٹے تے پیا آئے, نکل دے ہی آکھے گا مولوی نے آج ٹائم نال نہیں نماز پڑھائی, جڑی پڑھی آ تو سٹ جائے تھے نال نہ لے کے جائے. وہ ایک کلپ میں سنیا ہے مولوی صاحب نے بریلوی مسلک دیں, بڑی اچھی گل انہیں کی, انہیں کیا جڑا مسیح چودھری بن جاتا ہے نا وہ مسجد آباد نہیں ہوں. انہیں آخیا مکے جانے اِسی حج کرنے واسطے, تھی بھی جانے اللہ جڑا نہیں گیا وہ اللہ پاک انہوں لے جائے. مکے اندر بھی تو مدینے اندر بھی یہی گل ہے, اذان کا وقت موجود ہے, اذان ہوں وقت نال ہوں, جماعت کا وقت کوئی نہیں. جدو امام صاحب نے آ جانا جماعت ہو جانی ہے, وہ امام صاحب کبھی پنجا منٹا بعد آ جاندے نے, کدی دسا منٹا بعد آ جاندے نے, تے کدی ادھا ادھا گھنٹہ نہیں آتے. تو مولوی صاحب کا کلپ میں سنیا, انہیں آخیا اتنے گھڑیاں بیندے نے ستے رہتے ہیں, مولوی ستے رہتے ہیں. میں دل صاحب کی گل کرنا پیا کہ پڑھے نہیں نماز تے دل کے اندر کوڑ ہو تے نہ پڑھیا کر, اللہ علیہ گھر ہی رہا کر. میرے آقا فرماندے نے تین دن گزر گئے اور جنتی ویکھنا جے تے اے ویکھ لو. صحابی نے جرت کیتی رات نو دے نال دے گھر چلا گیا, وہ دے گھر رات گزاری. روٹین نال بندہ ستا ہے, سویرے اٹھ کے نماز پڑھتا ہے, اکھ لگا گل گالے وے کہ میں تیرے کول اس واسطے آیا
تین دن ہو گئے نے میرے محبوب دی سونی زبان چو تیری جنت دی بشارت پیا سننا گل کی اے عمل کیڑا کرنا اے میں تے آیا ساں ویکھا تو عمل کی کرنا اے جویں میں پڑھی اے اونی کو تو پڑھی اے جویں میں ستا اونا کو تو ستا اے آخر کیڑی وجہ اے کہ میرے پاک پیغمبر تین دن ہو گئے نے تیری جنت دی بشارت پہ دیندے نے صحابی نے جڑی گل بیان کیتی لوگو سونے نے پانی نہ لکھن والی اے صحابی آندا اللہ دی قسم اے کوئی بڑا عمل نیک نہیں کردا ایک عمل ضرور کرنا جس ویلے رات نوں سونا واں تے ساریاں دے بارے دل صاف کر کے سونا واں الا وإن في الجسد مغزا دل دے جسم دے اندر ایک ٹکڑا ہے صحیح ہو جائے تے سارا جسم درست ہے اگر او درست نہیں تے سارا جسم ہی او برباد ہو جائے گا اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ اے اسلام دی بات ہے اے سنی دی بات نہیں ہے اہل حدیث دی بات نہیں ہے دی بات نہیں ہے گروہ دی بات نہیں ہے اے جماعت کسے دی بات نہیں اسلام دی بات کرنیا پیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او دنیا دے لوگو لا تحاسدو ولا تباغزو ولا تجسسو ولا تحسسو ولا تناجشو کونو عباد اللہ اخوانا لا تجسسو اسلام اسلام دل صاف رکھ لے لا تجسسو کان نہ لایا کر جسوسیاں نہ کریا کر ٹوواں نہ لیا کر ولا تباغزو بغض نہ رکھیا کر ولا تحاسدو اپنے اندر حسد تے بغض نہ رکھیا کر ولا تناجشو ایک پاؤ تے دوسرے دے پاؤ دے تے پاؤ نہ کریا کر فتنہ نہ پیدا کریا کر میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے ولا کونو والعباد اللہ اخوانا اے چھ چیزاں تے عمل کرو تے اللہ دے پکے بندے بن جاؤ پائی بن جاؤ المسلمو من سلم المسلمون من لسانه و یده اسلام کی اندائے المسلم اخو المسلم لا یظلمه ولا یخذله ولا یخذله ولا یحقره التقوی هاہنا و یشیر الی صدره ثلاث مرات بحسب بمرمن بحسب بمرمن من الشر ان یحقر اخا المسلم كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه مسلم شریف دی روایت میرے آقا فرماندے نے مسلمان مسلمان دا بھرا ہے لا یظلمه مسلمان مسلمان ہو کے مسلمان تے ظلم نہیں کر سکدا دوسری حدیث اندر ہے بلا یسلمه اگر او دے تے کوئی ظلم پیا کردا ہے او دے حوالے نہیں اونوں کر سکدا اونوں ذلیل نہیں کر سکدا ولا یحقر اے اپنے مسلمان پر آنو حقیر نہیں جامدا اپنے آپ نو آکھے میں بڑا بڑا چودھری ہاں بڑا بڑا نیک ہاں بڑا نمازی ہاں بڑا عالم ہاں بڑا قاری ہاں بڑا حافظ ہاں نہ نہ کسے مسلمان نو حقیر نہ جانے اور میرے آقا فرماتے نے التقویٰ ہاہنا پہلی جڑی گل کیتی ہے او دے نال یہ گل ملدی جے سن لو جڑی دل دی گل لے میرے آقا نے چار گلاں بیان کر کے سونے محبوب علیہ السلام نے فرمایا التقویٰ ہونا تقویٰ ایتھے نال میرے پاک پیغمبر نے سونے ہتھاں دے نال اپنے سینے وال اشارہ فرمایا لوگو تقویٰ ایتھے وے تقویٰ چہرے تے نہیں ہے تقویٰ لباس اندر نہیں ہے تقویٰ تیرے مراب اندر نہیں ہے تقویٰ تیری ٹور اندر نہیں ہے تقویٰ تیری زبان اندر نہیں التقویٰ ہونا تقویٰ تیرے دل اندر سینے اندر ہے میرے پاک پیغمبر فرما دے نے بندے دے پیڑیاں ہون واسطے اے ہوئی کافی ہے او دے شریر ہون واسطے اے ہوئی کافی ہے او دے شرارتی ہون واسطے اے ہوئی کافی ہے این یا حقیر آخاہ المسلم کہ اپنے مسلمان پر آنو یا حقیر جاندہ ہے اے برادری دی وجہ نل حقیر جانے مال دی وجہ نل غریب جانے کپڑیاں دی وجہ نل حقیر جانے تو سب تو برا آدمی ہے جیڑا کسے مسلمان حقیر سمجھدا ہے کل المسلم علی المسلم ہر مسلمان دا مسلمان ہوتے حرام الدم خون بھی حرام ہے و مالو مال دی چوری کرنا بھی حرام ہے و ارزو کسے دی عزت وال ویکھنا بھی حرام ہے اے
نقشہ اسلام پیش کرتا ہے. اے اسلام دی دعوت ہے. آپ ہی مثالہ دے دے ہو. اسی بڑے بڑے مسلمان لیکن باہر گئے ہیں کافران دے ملک گئے ہیں پیسے پہنے تے ہاتھ کو نہیں لاندا. سڑک تے لوگاں اناج رکھے ہیں تے ہاتھ کو نہیں لاندا. تے ایتھے پانی والے کولر نوں وی سنگل پا کے تسی گلاس بن دے ہو. ٹوٹیاں نوں تساں ویلڈنگ کرائی ہے. جتیاں تے تسی بندہ بن دے ہو. تے آئے کدے واسطے ہو؟ نماز پڑھنا ہے. اللہ تینوں تے مینوں پکا مسلمان بنائے. وآخر دعوانا.